اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال نیں؟ امید ہے کہ خیر خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، ہسدے پئے ہوسو، وسدے پئے ہوسو، اپنے رنگ نال، اپنے ڈھنگ نال اپنی خوبصورت زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے ہو اپنا چینل جناب پنجابی وسیب۔ اور پنجابی وسیب تے میں صبح صبح دی سیر دی ولاگنگ لے کے تہاڈی خدمت چ حاضر ہوئی دا ہے۔ اج اک نویں ولاگنگ دے نال بندہ ناچیز محمد علی خضر تہاڈی خدمت چ حاضر ہے۔ اور اللہ دے بابرکت نام توں کری اج دے اس پروگرام دا، اج دے اس ولاگ دا آغاز، جیہدے قبضہ قدرت وچ تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں ساون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے۔ اور حمد باری تعالیٰ توں اج دے ولاگ دا آغاز کردے ہاں۔ حضرت سید پیر وارث شاہ صاحب سرکار، انہاں دی جناب لکھیا ہویا کلام اوہ میں پیش کر رہیا کہ اول حمد خدا دا ورد کیجے، اول حمد خدا دا ورد کیجے، عشق کیتا سو جگ دا مول میاں۔ پہلے آپ ہی رب نے عشق کیتا، معشوق ہے نبی رسول میاں۔ عشق پیر فقیر دا مرتبہ ہے، عاشق ایس دے ہن میاں۔ اور عشق واسطے رب جہان اتے کیتا آپ فرمان نزول میاں۔ اور پڑھ پڑھ علم قضا پئے کرن قاضی، بنا عشق دے رہن مجہول میاں۔ ایہہ اج دا ولاگ بڑا خاص ہون والا ہے۔ ایہدے وچ میں تہانوں دسنا ہے کہ جیہڑا انسان ہے، ہر انسان دی کوشش ہے کہ اوہ کامیاب ہو جاوے، کامیاب ترین ہو جاوے۔ اور کامیاب ہون واسطے جیہڑے ساڈے وس چ، باقی کامیابی خدا دیندا ہوندا ہے، لیکن انسان دے وس جیہڑا کچھ ہے، اوہ کی کرے۔ جی پیارے دوستو، اگلی ویڈیو دے وچ، اگلے ولاگ دے وچ میں تہاڈے نال شیئر کر چکا ہاں کہ سکسیسفل ہون واسطے کی کرنا پئے گا۔ بہرحال، مزید میں تہاڈے نال اس تے آپاں گل بات کردے ہاں کہ سانوں کامیاب ہون واسطے کیہڑیاں کیہڑیاں چیزاں دی ضرورت ہے۔ دراصل سانوں یکسوئی دی بڑی ضرورت ہے۔ اسی اک منٹ وچ تولا ہونے ہاں تے اک منٹ وچ ماشا ہو جانے ہاں۔ اس طریقے دے نال کامیابیاں جناب قدم نہیں چمدیاں ہوندیاں، کامیابیاں نہیں ملدیاں، اس طریقے منزل نہیں ملدی۔ اک مینوں مثال یاد آ رہی، میں تہاڈے نال شیئر کردا چلاں۔ اک استاد نے دو شاگرد تیار کیتے اور دو شاگرداں نوں اوہنے تیر اندازی سکھانی سی۔ جدوں سال گزر گیا تیر اندازی سکھدیاں سکھدیاں، تے سال بعد انہاں دا آیا امتحان۔ فیر دوواں شاگرداں نوں استاد نے تیر کمان پکڑا کے اک رکھ دے اتے بیٹھے ہوئے جانور دا ہدف بنھن دی تلقین کیتی کہ تسی اس جانور دا ہدف بنھو۔ اک نے ہدف بنھیا، اوہنے آکھیا جی، استاد نے پچھیا، "ہاں پتر، کی نظر آ رہیا ہے؟" اوہنے آکھیا، "استاد جی، جیہڑا رکھ دے اتے جانور بیٹھا ہے، کوا ہے، تے مینوں کوا نظر آ رہیا ہے، اور کوے دے پچھے جیہڑے بدل نیں، اوہ مینوں نظر آ رہے نیں، اور مینوں پچھے آسمان نظر آ رہیا ہے۔" استاد نے آکھیا، "پتر، توں تیر کمان تھلے رکھ۔" دوسرے نوں آکھیا، "توں پتر اپنا ہدف بنھ۔" جدوں دوسرے شاگرد نے اپنا ہدف بنھیا، اوہدے کول پچھیا گیا کہ بیٹا، تینوں کی نظر آ رہیا ہے؟ اوہنے جواب دتا کہ مینوں جناب رکھ نظر نہیں آ رہیا، مینوں صرف کوے دی اکھ نظر آ رہی ہے۔ اس ٹائم استاد نے اوہنوں شاباش دتی اور آکھیا، "بیٹا، توں کامیاب ہو گیا ہے۔" اور دوسرے نوں آکھیا، "توں ہدف بنھ، کیونکہ تیری یکسوئی جیہڑی ہے، تیرے خیالات جیہڑے نیں، اوہ اجے انتشار پذیر نیں۔" اور جنہاں دے خیال انتشار پذیر ہوندے نیں، اوہ کدی وی کسے منزل وچ، کسے میدان وچ ترقی نہیں کر سکدے۔ تے جناب آکھدے نیں نا کہ تسی اگر کسے وی چیز دی جستجو کرو گے تے اوہ چیز تہانوں مل جائے گی۔ تے جستجو کرن دا ایہہ نہیں کہ تسی گھر بیٹھ جاؤ اور اک چیز دی جستجو لے کے بیٹھ جاؤ، انج نہیں ہونا۔ ایہدے واسطے محنت وی کرنی پینی ہے اور اپنا ٹارگٹ رکھ کے اگر تسی محنت کرو گے تے میں سمجھنا کہ ان شاء اللہ تعالیٰ کامیابی تہاڈے قدم چمے گی۔ اج دا ولاگ جیہڑا ہے، ایہہ اک خاص ولاگ، میری ایسے طریقے دی ولاگنگ ہوندی ہے، اتنی کوئی شاید تہانوں خاص نہ لگدی پئی ہووے۔ اگر تہانوں ولاگنگ اچھی لگ جاوے تے جناب چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن پریس کرنا، تاکہ ہر آون والا ولاگ تہاڈے تک بآسانی پہنچ جاوے۔ جناب، جدوں تسی اپنی توجہ نوں اک جگہ تے لا لو گے تے میں سمجھنا کہ جناب جیہڑا تہاڈا اوہ کم ہے، جیہڑا کچھ تسی چاہندے ہو، میں سمجھنا کہ بڑا آسانی دے نال تے بہت ہی جلد اوہ تہاڈے جناب قدماں وچ آ جائے گا، یعنی کہ منزل تہاڈے قدم چمے گی۔ اور جدوں اسی اپنے دماغ نوں اک جگہ تے فوکسنگ نہیں کراں گے، جیہڑی ساڈے کول جو کچھ ہے، ایہنوں انجوائے کرو۔ جو ہو چکا، اوہنوں بھل جاؤ، اوہ تاں ہو چکا، ہو چکا، بھل جاؤ۔ جناب، اک دوست نے میرے نے، مینوں گل سنا رہیا ہاں، کہ انہاں دی موٹر سائیکل وچ کسے نے آ کے کھڑی ہوئی دے وچ کار ٹھوک دتی، اور کار ٹھوکن نال اوہدی جیہڑی بیک بتی آہی اوہ ٹٹ گئی، اور جدوں بیک بتی ٹٹ گئی تے اوہ ہسن لگ پیا۔ اور اوہنوں کار والے نے آکھیا، "یار، عجیب بندہ ایں توں، بھئی میں اک تاں تیری اوہ بیک بتی میرے کول ٹٹ گئی تے دوسرا توں ہسن لگ پیا ایں، ایہدی وجہ کی اے؟" اوہنے آکھیا، "ایہہ تاں ہو چکا، لائٹ ٹٹ چکی، ہن ایہدے وچ اگر میں لڑائی جھگڑا کراں گا، میں تیری ماں بہن نوں یاد کرساں، توں میری ماں بہن نوں یاد کرسیں، جیہڑے کم میں جا رہیا ہاں، میرا کم رہ جائے گا، اور جیہڑے توں جا رہیا، تیرا وی رہ جائے گا۔ ایہہ بتی فیر وی واپس نہیں آنی، کیونکہ ایہہ ہو چکا۔ جیہڑا ہو چکا جناب، اوہنوں بھل جاؤ، جیہڑے نواں ہون والا اے، اوہنوں بہتر توں بہترین جناب کردے چلو، تے جناب جیہڑے زندگی دے ایہہ معاملات نیں، ایہہ سوکھے ترین ہوندے جان گے، اور کامیابیاں جیہڑیاں نیں، اوہ تہاڈے قدم ضرور چمن گیاں۔" ایہہ ولاگنگ ہوندی اے، اگے پہلے وی تسی اس طریقے دی ولاگنگ ویکھ رہے ہو، کیونکہ یوٹیوب دے اتے جناب کافی لوکاں دا، تسی جناب پہلے وی ولاگنگ جیہڑی اے اوہ ویکھ رہے ہو، اور یوٹیوب دے نال کافی لوک منسلک نیں، یوٹیوب اتے اپنا کم کر رہے نیں۔ اور میں سمجھنا کہ کوئی اگر ولاگر اے تے اوہنوں وی چاہیدا جناب اوہ اس طریقے دے مقامات وکھاوے، اور اس طریقے دا کچھ سانوں، ساڈے جیہڑے ویکھن والے نیں، ساڈے سنن والے نیں، انہاں جناب تہانوں کاپی کرنا اے۔ انہاں نے تہانوں ویکھ کے شاید، ہن میں وی کسے نوں کاپی کردا، کسے نوں ویکھ کے نقل کردا، اور اوہ تہانوں نقل کرن گے۔ تسی آئیڈیل کسے دے بنو، آئیڈیل بن سکو جناب۔ اس طریقے دے نال اپنے آپ نوں تسی کیمرے دے سامنے، ایہہ کیمرے دی اک اکھ اے، بہرحال اس اک اکھ دے پچھے لکھاں اکھاں تہانوں ویکھ رہیاں نیں۔ جیہڑا تسی میسج جس انداز نال تسی لوکاں تک پہنچاؤ گے، اوہ اس تے کوشش کردے رہو کہ اس طریقے the message پہنچے کہ ایہدے نال اپنا اور دوسریاں دا بھلا ہو سکے۔ جیہڑے ولاگر نیں اور جتنے کو وی احباب یوٹیوب نال، لیکی نال منسلک نیں، سانوں لیکی تے کی سکھایا جا رہیا اے؟ تسی جدے جیہڑے پاسے ویکھو گے، کوئی سیریس بندہ تہانوں نہیں ملنا، کوئی جناب اوتھے تہانوں کم دی گل نہیں ملے گی۔ شاید ایہہ میری گل وی کم دی نہ ہووے، لیکن اتنے کم دی ضرور اے کہ تسی جناب پازیٹیو، تہانوں جتھوں سکھن واسطے ملے، تسی ایہہ نہ ویکھو کہ سکھان والا کون اے، تسی ایہہ ویکھو کہ جناب سانوں سکھا کی رہیا اے، تے جناب اوہدے نال سانوں لگ جانا چاہیدا اے، تاکہ آون والا جیہڑا وقت اے، جیہڑے تہاڈے بچے نیں، انہاں نوں سکھن واسطے زیادہ توں زیادہ موقع مل سکے۔ دنیا دے اتے اگر کوئی کامیاب ترین بندہ اے، اور اگر کوئی کامیاب ہونا چاہندا اے، اور اگر چاہندا اے کہ اوہنوں کامیابی مل جاوے، اوہ سکسیسفل ہووے، تے جناب اوہ تسی خود ہی ہو، اوہ تسی خود ہی اوہدی کوشش کر سکدے ہو۔ نہ تہانوں کوئی سکسیسفل کر سکدا اے اور نہ ہی تہانوں کوئی نیچا دکھا سکدا اے۔ کچھ لوکاں دا شاید ایہہ ہووے گا، اس طریقے the mind ہووے گا کہ فلاں بندے نوں اگر نیواں کیتا جاوے تاں اسی اچے ہو جاواں گے۔ انج نہیں ہوندا ہوندا۔ جدوں وی جناب کوئی ترقی کسے نے کیتی اے تے اوہ اپنی محنت دے بل بوتے تے کیتی اے، اور اگر کوئی محنت کر کے ترقی کر رہیا اے تے اک بندہ شارٹ کٹ رستے توں ترقی کر رہیا اے، تے ایہہ انج نہیں ہو سکدا کہ محنت توں بغیر ترقیاں کیتیاں جا سکن۔ نیگیٹیوٹی نوں اپنی دماغ وچ جگہ بالکل نہ دیو، پازیٹیو رہن دی کوشش کرو۔ اور میں سمجھدا کہ جناب جیہڑی ترقی اے، اوہ تہاڈے قدم چمے گی۔ میں اپنے اک گاؤں اے تے اوہدے نزدیک ترین اک چھوٹا جیہا اک کھالا، یعنی کہ نہر اک اے، اوہدے اتے آ کے صبح صبح دے ٹائم جناب سیر وی کرنی ہوندی، اور جیہڑے میرے معاملات نیں انہاں نوں بعد چ ویکھی دا اے، اور اس توں پہلے جناب صبح آ کے میں اپنی ورزش تے اپنا خیال رکھی دا اے۔ اگر دنیا دے اتے کوئی تہاڈا خیال رکھن والا اے تاں تسی خود ہی ہو۔ اپنا خیال خود اگر نہیں رکھو گے تے فیر کسے توقع نہ رکھو کہ کوئی تہاڈا آ کے خیال رکھے گا۔ اور اک ہور گل تہاڈے نال شیئر کردا چلاں، کامیابی چاہندے ہو تے جناب اپنے جیہڑی قوت ارادی اے، قوت یکسوئی تے قوت یقین، قوت فکر، ایہنوں جناب بروئے کار لیاؤ، کامیابی مل جائے گی ان شاء اللہ تعالیٰ۔ کامیاب ہون واسطے جناب ضروری نہیں اے کہ تہاڈے کول پیسہ ہووے۔ اگر تہانوں دلی اطمینان اے، تہانوں اگر ذہنی سکون اے، تے تسی سمجھ لو کہ تسی کامیاب ترین بندے ہو، کیونکہ ذہنی سکون ہی ایسی شے اے جیہڑی کہ پیسیاں نال وی حاصل نہیں کیتی جا سکدی۔ اور ذہنی سکون اگر تہانوں آ گیا، تسی ذہنی سکون وچ ہو، تے سمجھ لو کہ تسی جناب دنیا دے عظیم ترین اور دنیا دے خوش نصیب بندے ہو۔ اصل وچ کامیاب ترین بندہ اوہ اے جنہوں دلی سکون میسر اے۔ اور اللہ دے ذکر وچ دلاں دا اطمینان ہے، اللہ دے ذکر وچ جناب دلی سکون ہے۔ ایہہ میں ولاگنگ کر کے اور تسی میری ویڈیو ویکھ کے سمجھ رہے ہوسو کہ میں ولاگنگ کر کے تے جناب خوش ہو گیا، تسی ویکھ کے خوش ہو گئے نیں۔ ایہہ نہیں، خوشی اوہ ہوندی ہے جیہڑی دلی طور تے ہوندی ہے۔ تے جناب اللہ دے ذکر وچ سکون ہے۔ باقی پل پل جینا جیہڑا بندہ سکھ گیا تے جناب اوہ میں سمجھنا کہ اوہ جناب کامیاب وی ہو گیا اور اوہنوں دلی سکون وی میسر آ گیا۔ پل پل کس طریقے جیا جاندا ہے، میں اک مثال پیش کرنا چاہ رہیا۔ 108 منزل توں اک بندہ گریا اور گردیاں سار ہی اوہدی جناب جان نکل گئی، اوہ مر گیا۔ صاف ظاہر 108 منزل بڑی اچی ہوندی ہے، اوتھوں بندہ ڈگے گا تے مرے گا۔ لیکن اوہدے اک ہور بندہ اوتھوں گر رہیا سی، اوہ بچ گیا۔ اوہدے کولوں پچھیا گیا بھئی یار توں بچ گیا ہیں، اگے اک بندہ مر گیا، اوہدی تے فیلنگ اسی پچھ نہیں سکدے آسے کیونکہ اوہ دنیا توں چلا گیا۔ اور کمان چوں نکلیا تیر، جسم وچوں نکلی ہوئی روح اور منہ چوں نکلی ہوئی گل، ایہہ کدی وی واپس نہیں آندی۔ تے اوہدی جان نکل گئی سی، اس واسطے اسی جناب اوہدے کول نہیں پچھ سکے۔ توں بچ گیا ویں، توں دس تیری کی فیلنگ سی؟ اس بندے نے آکھیا، جدوں میں 108 منزل توں گر رہیا سی تے میرے دماغ چ خیال آیا کہ بھائی توں ہن گر چکا ہیں، توں ہن ریٹرن نہیں جا سکدا، توں اتے نہیں جا سکدا، توں ہن واپس نہیں جا سکدا، ہن توں گر چکا ہیں، ہن توں آنا زمین تے ہی ہے۔ لیکن کدی ہوا وچ اڈن دا موقع نہیں ملیا، اج اس نوں انجوائے کر لئیے۔ اجے تے میرے تے زمین دے درمیان وچ کافی فاصلہ ہے۔ کہندا کہ میں اپنے ہتھ کھولے، اپنے پیر کھولے اور اس سفر نوں انجوائے کرن دی کوشش کیتی۔ ہوا نال میرے کپڑے بھر گئے اور میں امن امان زمین تے اتر پیا۔ جناب، پل پل جینا سکھو، پل پل جیہڑا بندہ جیندا ہے، چھوٹیاں چھوٹیاں خوشیاں نوں انجوائے کرو اور چھوٹیاں چھوٹیاں خوشیاں دے نال ہی فیر وڈیاں خوشیاں بندیاں نیں۔ اوہ آکھدے نیں کہ قطرے قطرے نال دریا بندا ہے، اسے طریقے جناب نکیاں نکیاں خوشیاں نال وڈیاں وڈیاں خوشیاں بندیاں نیں۔ تہاڈا دوست محمد علی خضر تہاڈے کول لینا چاہ رہیا ہے اجازت۔ کسے ہور ولاگ وچ دوبارہ کسے ہور موٹیویٹ کرن والی گل دے نال تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ پنجابی ولاگ نیں اور پنجابی ساڈی مادری زبان ہے تے مینوں بڑا فخر ہوندا ہے ایہہ جناب جیہڑی آپدی مادری زبان ہے۔ اجے وی تھوڑا جیہا ایہدے چ ردو بدل ہے، ساڈی اس توں وی ڈھیٹھ، اس توں وی جھنگوی، اس توں وی بڑی اک ہارڈ زبان ہے اور میں اوہ استعمال نہیں کردا۔ تے وچ کچھ کچھ الفاظ اس طریقے دے آ وی جاندے ہونے نیں، برداشت کیتے کرو۔ اج دا ولاگ کیویں لگا؟ اگلے ولاگ تک اجازت دیو۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈا تے میرا رب راکھا۔ اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیا ہے۔ خوشیاں ونڈدے رہیا، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں، دکھ ونڈن نال گھٹ جاندے ہوندے نیں۔ تہاڈا تے میرا اللہ بیلی، پاکستان ہمیشہ کے لیے پائندہ باد۔